سید تنویر بخاری صاحب دا کلام، ہاتھ دوانے پیوے انک والوں انہ ہمتاں تھکیاں ہاریاں، کی ہویا جے مل گئی پیک آخر میرے ترلے منتاں زاریاں، میرا بالیاں دی خبر آوے لگے دیر نہ کتے سواریاں، اجے تک پرونا نہیں آیا ویکھی جانا سویر دا لاریاں، چیک مار کے عرش کمبا دیسن پوچھ حالاں وقتاں ماریا دا، روڑی کٹن دے سڑک تے چپ کر کے بے وسیاں بے اختیاریاں، ایویں لکھن لکھان دی حد تکن ہیسی قلم تے مان لکھاریاں، کڈی جدوں تلوار سرکار ہو رہا علم بسر گیا شیخیاں ساریاں، ٹڈوں بھولیا نیتوں ہولیا نے ویخ بیٹھا ہاں گدیاں بھاریاں، ہتھاں وچ صفائی ہے بڑی منیا کیویں من لاں پیر مداریاں، سنے مکر دے ویڑے نہیں بڑن دتا شوخی شیخیاں تے ہوشیاریاں، سانوں آئی نہیں دنیا راس جویں نہیں پھل دے یار کواریاں، میلے روز بخاریا لگدے نے دور دور سب دی چوگ نہیں تے کدا جی کریندا اے نہ ویکھے نہ صورتاں پیاریاں نوں،